الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین الطاہرین وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پھر ایک مرتبہ پڑھ لو صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک. حدیث میں پڑھنا نہیں ہاں چاہتا لیکن سنو میرا ہوں دل نہیں کرتا کہ میں حدیث سنان تو بغیر گفتگو شروع کراں. صحابی رسول نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چ حاضر ہوئے عرض کردے سونیا میں 24 گھنٹیاں دے 4 حصے بنائے نے. کنے توجہ ہے جی راشد چل آ گئے اللہ پاک قبول فرمائے. امتیاز ٹائم نال آیا کرو ٹائم نال. پہلے کئی آندے نے پہلے آئیے پہلے پائیے. محفل دیاں برکتاں جیڑیاں اللہ سلامت رکھے. جدوں بھی بندہ آئے محبت نہ بیٹھنا وان قریب ہون. یہ بندے 2-3 گھنٹے تو بیٹھنے تانوں اجے 15 منٹ ہوئے تواڈے چہرے بہت شاش بشاش ہونے چاہیے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنے 24 گھنٹیاں دے 4 حصے بنائے نے. یعنی فرض نماز ادا کرن تو بعد جنہ ٹائم بچدا ہے او دے کنے حصے بنائے. سب بولو کون عرض کردے نے؟ صحابی رسول حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا 4 حصے بنائے. ایک حصہ میں تہاڈی ذات تے درود شریف پڑھنا, باقی 3 حصے ہور وظیفے کرنا, کلمہ شریف, اللہ دی حمد, سبحان اللہ, الحمدللہ, دیگر وظائف کرنا. کیا ٹھیک ہے؟ حضور نے فرمایا اینو ودا لیں تے تیرے لیے اور بہتر ہے. حضرات توجہ ہے جی بات نو سمجھنا. حضرت ابی بن کعب آندے نے 4 حصے سونے نماز پڑھن تو بعد, یعنی انج کہہ لو 2 گھنٹے نماز دا ٹائم لا لو, انہوں پیچھے کر لو, باقی بچ کے 22 گھنٹے کچھ دیر سونا. جو بھی میرے معاملات نے اے وظیفے میں پڑھنا. ایک حصہ تہاڈی ذات درود شریف واسطے پڑھن لئی مختص کیتا ہے, باقی وظیفے کرنا. حضور فرمایا جے ایک حصے نو ودا لویں تے تیرے واسطے اور بہتر ہے. غلام عرض کیتی آقا سونیا اج تو بعد 2 حصے تہاڈی ذات تے درود شریف پڑھاں گا تے 2 حصے کوئی ہور وظیفے کراں گا. حضور نے فرمایا اور ودا لے تے تیرے واسطے اور بہتر ہے. پاوارس 2 حصے اور جنہ دے نام ہوندے نے انہاں دے تے میں نام لے لینا, تے جنہ دے نہیں ہوندے ناراض نہ ہوئے. شکلاں تے یاد نے, مینوں نہیں یاد, تے نبی پاک نوں بھی پتہ ہے تے اللہ دی ذات نوں بھی پتہ ہے. سب الحمدللہ برابر بیٹھے نے تھے مسجد اندر, محفل اندر, سب برابر. سمجھ آئی جی؟ اللہ تعالیٰ سلامت رکھے. حضور فرمایا اگر تو ودا لیں تو تیرے واسطے اور بہتر ہے. حضرت ابی بن کعب عرض کردے سونیا اج تو بعد 3 حصے تہاڈی ذات تے درود شریف پڑھاں گا, ایک حصہ باقی وظیفے کراں گا. سونیا ہن ٹھیک ہے. نبی پاک نے فرمایا ابی بن کعب اگر ہور ودا لیں تو تیرے لیے اور بہتر ہے. ہور ودا لیں تے تیرے واسطے یہ کسی پیر دا وظیفہ نہیں. نبی پاک اجازت دے رہے ہیں اپنے غلام نو.
عرض کرتے ہیں سونے 3 حصے حضور فرمایا بتا لیں تو تیرے لیے اور بہتر ہے صحابی رسول ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں سونے جب تک میری زندگی ہے جب تک میری زندگی ہے کملی والیا فرائض بعد ہر وقت میں تہاڈی ذات تے درود و سلام پڑھتا رہاں گا نبی پاک نے فرمایا اے سب تو تیرے واسطے بہتر بات ہے یعنی درود شریف دیاں اتنیاں فضیلتاں نے درود شریف دیاں پڑھیے جی الصلاۃ سیدی یا رسول اللہ وعلا علی کا صحابی کا یا حبیب اللہ کلمہ شریف جی حق لا الہ بات کھولو ذرا انہوں ذرا کٹے نا لا لا اور جو میری سرکار دے دیوانے ہو حق لا الہ لا پڑھ لو لا الہ لا یا محمد سرور لا یا محمد سر لا یا رسول اللہ لا یا رسول اللہ تصور رکھو نبی پاک دا تے پڑھو تے ویکھو ذوق کیویں آ رہا ہے حق لا ایک کشتی حاجی صاحب کے گھروں بیڑا تریا داتا صاحب حاضری دے کے دے مدینہ شریف حق ہوئے سبحان اللہ یہ تو تصورات نال جانا نا تصورات نال میرے پیر صاحب فرماندے نے مدینے شریف تو بعد اگر ڈائریکٹ کیتے جا کے مدینے دی مہر لگ دی ہے تو داتا حضور دے قدماں چ لگ دی ہے ہاں تو اس مزے نال حق لا الہ لا پڑھ لو لا اللہ یا محمد جڑے دل تھی کلمہ پڑھن میاں ایک کلمہ بندہ بکھاوے میں آنا پڑھو تسی پڑھ رہے ہو یہ بھی بڑا افضل ہے کدی کلیاں کتے سنگی اکھ کھل جائے تہجد پڑھ نفل پڑھ ادو کتے فجر ہون جے ٹائم ہے کتے وضو کر کے کلمہ پڑھ نبی دی ذات تے درود پڑھ پھر ویکھ رونقاں کیویں لگدیاں نے جڑے دل تھی کلمہ پڑھن میاں او تے دوزخ مول نسرن میاں او تے جنت ڈیرے لان میاں پڑھ لو اللہ انہاں زباناں نو انجی سلامت رکھ انہاں نو انجی سلامت رکھ جتھے تیرا ذکر میسر آوے انجی کردے رہن انجی حضور دی ناز پڑھدے رہن حق لا لا پڑھ لو لا غیر چک چک ہاتھ حق لا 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 آجا رنگ نوری چڑھا لے میاں او آجا آجا او آجا رنگ نوری چڑھا لے میاں کلمہ
نبی دا پڑھ لے میاں کلمہ نبی دا پلہ کملی والے دا پڑھ لے میاں پڑھ لو لا اچھا بزرگ بھی شک نہ بولا بابا جی شک نہ بولا جی بابا شاہ محمد بھی تھکیا تھا جی چوپی دے بے شک جی اور بھی کوئی بندہ بیمار ہے نہ بولو تو آنا ہی پاسے برکت ہے لیکن جڑا تندرست ہے وہ نہ بولے تو پھر چنگی گل نہیں جی باہر بول سکتا ہے تو اللہ کے ذکر وچ بھی رج کے بولے حق لائے لا پڑھ لے لائے جاواں صدقے کملی والے تو میں جاواں صدقے کملی تو سونے امت دے رکھوالے تو حضور روندے رہے نکیلے پتھراں تے سر رکھ رکھ کے تے دعا کی مانگدے سن یا اللہ میری امت نو بخش لے اے امتیو حضور ساڈیاں وا ساڈے واسطے دعاواں کر رہے ہیں نبی پاک ساڈے لئی دعاواں کر رہے ہیں یار امتی نو کدی نہیں خیال آیا کہ میں نبی دی محبت اندر نماز پڑھا امتی نو کدی نہیں خیال آیا کہ میں سرکار دی ذات تے درود و سلام پڑھا کوئی اسی نام ہی ذکر کران گے تے انہاں دے ذکر چ کمی آ سکدی سونے دا ذکر تے آل ہے عرف ہے کوئی ساری دنیا چھڈ دے میرے نبی دا ڈنکا پھر بھی وجدیا رہنا ہے کوئی اسی سونے دا ذکر کرنے ہیں اللہ ساڈے ذکر نو بلند کر دیندا ہے اللہ ساڈے چرچے بلند کر دیندا ہے ساڈے تے رحمتاں کر دیندا ہے جاواں صدقے کملی والے تو اس امت دے سونے نبی مدینے والے کو پڑھ لو آخری شیر پڑھا لگا کلمہ شیل دا اور دعائیہ شیر ہے میں مراں تے جمعے والا روز ہوئے آکھو آمین پھر آکھو آمین حضور فرمایا بندہ کلمہ پڑھنے والا میرا ہوئے بندہ مومن ہوئے مر جمعے والے جان دین جائے تے میں محمد بخشے دا سرٹیفکیٹ دینا بندہ مومن ہوئے شرط کی ہے بندہ بولو بولو بندہ مومن ہوئے ایمان والا ہوئے نبی پاک دا کلمہ گو ہوئے اللہ دی توحید نو منن والا ہوئے جس کام تو رب منع کیتا ہے منع ہو جائے جنہ کاماں دا اللہ رسول حکم دیتا ہے مننے حضور فرمایا مر جمعے والے دن جائے اور روح جمعے والے دن نکل جاوے حضور نے فرمایا میں محمد سرٹیفکیٹ دینا سوال جواب بھی کوئی نہیں اور قبر دے سوالات تو بھی بچ گیا بخشش دی پکی مورے میں مراں جھولیاں چکو یار چکو نبی پاک دا فرمان ہے رب کول منگو تے رج رج منگو چوچ چوچ کر کے نہیں منگی دا بہتا بہتا اللہ کول منگنا ہے میرے کول نہیں یا حاجی صاحب کول نہیں یا قاری قاسم یا فیصل صاحب کول نہیں اللہ کولوں اللہ سونے ساڈی دعا جس بابرکت محفل چ قبول فرما لے اے اگو ویکھ لو کہ نبی پاک نے اس دن دیاں کنیاں شاناں بیان کیتیاں نے میں لفظاں چ بیان نہیں کر سکدا جیدی خواہش ہے بندہ پڑھے میں مراں تے جمعے والا رو میں مراں تے جمعے والا رو پھر میری میت تے کلمے دا شور ہوئے میری میت تے
بولو بولو انج نہیں، انج نہ کو چک کے چھڈ آئے نہیں، بلکہ چار چفیرے لیندے چڑھتے پنڈ دے اگے پیچھے گھر دے اگے پیچھے ہر زبان تے نبی دا کلمہ جاری ہوئے، تو نبی پاک دا غلام اپنے گھر ول جا رہا ہے، میں مراں تے جمعے والا روز ہووے، میری میت تے کلمے ہووے، بس اینی گل نہیں، شاعراں دا جو لوگ قبر اندر رکھ کے واپس آ جان، پھر فرشتیاں قبر اندر آنا ہے، اوتھے کی ہووے، فرشتے آن کے موڈیاں تو پھڑ کے بٹھان، او تینوں بٹھان، اٹھ محمد بوٹیا، اٹھ کے جواب دے، حساب دے، جدوں بٹھان میں مراں تے جمعے والا روز ہووے، میری میت تے کلمے دا شور ہووے، قبر وچ اکھ کھولا تے نبی میرے کول ہووے، پڑھ لو ہاں ہاں اکھ کھولا تے نبی میرے کول ہووے، حق لا یا محمد سر لا یا رسول اللہ لا یا رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اللہ پاک دی پاک حمد تو بعد نبی پاک صلی اللہ تعالی وسلم دی بارگاہ ہدیہ عقیدت محبت دے پھول دے نظرانے پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ایک سال تو بعد پھر اللہ رب العالمین نے ساڈے تے اپنا فضل و کرم نازل فرمایا، حاجی محمد فریاد صاحب نو اللہ توفیق بخشی، انہاں نبی دا میلاد اپنے گھر منایا، اپنا گھر سجایا، انہاں سانو بلایا، اسی انہاں دے شکر گزار ہاں کہ انہاں نے اج دی رات جڑی ہے ساڈی اللہ رسول دے ذکر اندر بسر کران دا ایک ذریعہ بنایا ہے۔ اللہ انہاں نو حیاتیاں عطا فرمائے، اللہ اس محبت نو قبول فرما کے ساڈا سب دا آنا جانا مل بیٹھنا ذکر سننا سنانا آئی صاحب دا ایک خرچ کرنا اللہ اپنی پکیزہ بارگاہ بوسیلہ مصطفیٰ صلی اللہ تعالی وسلم قبول فرما کے انہوں نے نعم البدل عطا فرمائے۔ اللہ سانو سب نو ایمان والی زندگی، اللہ ایمان والی موت عطا فرمائے، کہہ دیو آمین۔ حضرات میلاد شریف دی محفل کوئی روایتی محفل نہیں، میلاد دا نام ہی بڑا افضل ہے، میلاد شریف دا نام ہی آندے نہیں، نام ہی کافی ہے، لکھیا جاندہ نا بھائی دکانداران لکھیا ہوندہ ہے، کمپنیاں لکھیا ہوندہ ہے، نام ہی کافی ہے۔ یہ میلاد دا غلامہ واسے نام ہی، میں جمعے تے بھی یہ گل کر رہا سا جدن چاند نہیں چڑھیا یعنی بدھ والے دن ادن سوشل میڈیا تے اینی دھم پئی مبارک ہوئے میلاد آ گیا، مبارک ہوئے میلاد آ گیا، مبارک ہوئے میلاد آ گیا، چند چڑھ گیا، چند لگے چند چڑھیا ادن چند چڑھیا نہیں، لیکن دھم ہر پاسے پئی ہے مبارک ہوئے، اوے مبارک ہوئے، اوے مبارک ہوئے، ہر بندہ شیئر کر رہا ہے مبارک ہوئے، میلاد والا مہینہ آ رہا ہے، میلاد والا مہینہ آ رہا ہے۔ یقین کر کے جانو اے خوشی ایمان والے نو ہے، بے ایمان نو خوشی کنو ہے؟ ایمان والے نو، بے ایمان نو۔ اللہ رسول دا فضل کرم ہے کہ اللہ نے سانو ایمان والیاں دے گھر وچ پیدا فرمایا ہے۔ حضرات ایمان والے دی پہلی نشانی سنو تے پھر میں حدیث پڑھا، ایمان والے دی نشانیاں وچوں پہلی نشانی ہے او بندہ نمازی ہے، کہہ دیو مزے نال۔ آپ اے میلاد شریف اے میلاد اے جیڑی گل بیان کرن لگا یہی میلاد ہے،
جے نماز نہیں، روزہ نہیں، زکات نہیں، حج نہیں، دیگر عبادات نہیں تو میلاد بھی سمجھ آ رہی؟ میلاد بھی نہیں۔ اصل میلاد یہ ہوئی ہے کہ نبی پاک دا ہو کے بندہ جیوے، نبی پاک دا ہو کے، نبی پاک دا ہو کے جیوے، نبی پاک دا ہو کے، پھر آکھو نبی پاک دا ہو کے جیوے، نبی پاک دا ہو کے مرے۔ اے ہوئی میلاد ہے۔ پہلی نشانی کی ہے مومن دی، بولو مزے نال، ساڈی کسرت یہ ہے، وڈا تے نہیں چھوٹا جہا حکیم انج ہے ماں۔ مینوں ایک مرتبہ اللہ شاہ صاحب درجات بلند کرے، انہاں نبض چیک کرن دا طریقہ دسیا ہے۔ اے نبض جتھے میں ہاتھ رکھیا ہے، اگر ایدہ علاج ہو گیا نا اللہ رسول دے فضل و کرم دے نال، تواڈی قبر بھی روشن ہے، تواڈی دنیا بھی روشن ہے، ساڈی اللہ رسول دے فضل و کرم دے نال آخرت بھی روشن ہے۔ جے ایس مرض تو اسی بچے نا تو پھر بڑی بھیڑ پھسنا سا، پھر چھڈان والا کوئی نہیں ہونا۔ مرض کیڑی ہے؟ بے نمازی علی۔ پہلی مومن دی نشانی کی ہے؟ چس نال بولیو، ناراض نہ ہوئیو۔ میں کہ تو باہروں نہیں آیا کہ میں بھی جناب اللہ ایک روایتی بیان پیش کراں جناب دی خدمت، بڑی ذمہ دار، کیونکہ میں پنڈ اندر رہنا ہے۔ اساں پوچھ سکتے ہو تسی سانو ایتھے کی معاملات ہو رہے ہیں، کیڑا عمل ہو رہا ہے، کیڑا بیان ہو رہا ہے، وہ اسی ذمہ دار ہیں۔ سمجھ آ رہی جی؟ قاری صاحب ماشاءاللہ بہت اچھا خطاب کر کے گئے نے، مینوں انہاں تے ایک زیرو بھی گلا نہیں۔ میں ایک بات کرن لگا، باہر دا جڑا بندہ ہوندا ہے نا، وہ پنڈ دے رواج نو سمجھدا، انہاں نے اپنے انداز نال محفل بیان کرنی اور وہ سونا پڑھ کے گئے۔ کوئی بھی بندہ آوے، کوئی بھی خطیب بلائیے، قاسم صاحب گل کرن گے تے پنڈ دے رواج نو جان کے سمجھ کے تے پھر گل کرن گے۔ فیصل صاحب ہن مسند ممبر تے بیٹھدے نے، علامہ حافظ فضل دین صاحب والی کرسی تے بیٹھدے نے تے اے ہن سوچ سمجھ کے گل کرن گے۔ یہ ذمہ دار نے، انہاں نو غیر ذمہ دارانہ گفتگو نہیں کرنی چاہیے۔ حق علی، سچ علی، ببڑی محبت علی گل، اللہ دے قرآن علی تے اللہ دے نبی دے فرمان والی گل کر رہی۔ میں بھی جدو بولاں گا مینوں پتہ میں ایتھے ہی رہنا۔ مینوں سویرے ہی لوگاں پوچھ لینا، بھائی جانو جی راتی گل سنائی دسو، حق بندا پوچھی دی گل سمجھ نہ آئے میں کہنا محفل چ پوچھو۔ میرا یہ ذہن ہے کہ محفل اندر پوچھو۔ ایک بندے نو نہیں آوندا، ایک جنا پوچھ لے گا تو ہو سکتا ہے 100 بندے نو گل دا پتہ لگ جائے۔ توجہ ہے بھائی؟ ساڈی بدبختی کہہ لو یا کچھ کہہ لو، اسی نماز کیوں نہیں پڑھتے؟ زیادہ بندے جڑے آندی نہیں تے پڑھنی کی ہے۔ اے سوال ہے تے اے جواب ہے۔ بس میری محبت والا ایک جواب ہے میرے بھائیو، اسی دنیا دی ہر چیز حاصل کر سکنے ہیں، کیا نماز نہیں سکھ سکتے؟ توجہ ہے جی؟ گل اوکھی ہے پر گل سونے تو بھی اگے کوئی شے ہوئے تو ادھر لکھن والی، کیونکہ اللہ دے قرآن بھی یہی بیان کیتا ہے، نبی پاک دے فرمان بھی۔ جے میں اے دے ڈنڈی ماراں تو میں بدبخت ہاں، میں منافق ہاں، تو میں تواڈے ذہن دے مطابق نہیں بلکہ اللہ رسول دی حکم دے مطابق جناب تک اللہ دا احکام پیش کرنا ہے، نبی پاک دا حکم پیش کرنا ہے۔ سمجھ آ رہی جی؟ نماز آندی نہیں پڑھیے کی، میری عرضی ہے درزی بن سکنے ہیں، انجینئر بن سکنے ہیں۔ ایک میں ہور جہالت دی بات کرنا پھر میں دسنا۔ میرے کو ایک حاجی صاحب آ گئے، کہنے لگے جی 12ویں چ منڈا پڑھدا یا 12 نے پڑھ لیاں۔ میں مسائل اکثر بیان کرنا، ادھر میں زکات دا مسئلہ بیان کیتا تے او بندہ میرے کو آ گیا، حاجی صاحب کہنے لگے قاری صاحب تو ہاں ادھر جیڑی گل کیتی میں ایک جگہ تے گل کرنا تے میرے کو منڈا کھڑا ہے جڑا 12ویں پڑھ چکیا یا پڑھن دیا ہے، یہ گل مینوں نہیں یاد کہ انہاں کیڑی گل کیتی ہے، پر 12ویں دی انہاں گل کیتی، 12 پڑھ گیا ہے یا انہوں پڑھن دیا ہے۔ انہیں مینوں پوچھدا ہے چاچا زکات کینوں آندے نے؟
ਇੰਨਾ ਕੁਝ ਸਾਨੂੰ ਦੀਨ ਨਾਲ ਪਿਆਰ। 12 ਪੜ ਗਿਆ ਤੇ 12ਵੀਂ ਤੱਕ ਪਹੁੰਚ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਅਜੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਜ਼ਕਾਤ ਕਿਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ। ਤੇ ਜੇ ਬੰਦਾ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਬੈਠਣ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਸੁਬਹ ਦਾ ਦਰਸ ਸੁਣਨ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਇੰਨੀ ਗੱਲ ਤੇ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਤੇ ਜਿਹਨੇ ਜਾਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਜਿਹਨੂੰ ਈਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਵੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਮੈਂ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਕਹਿ ਸਕਦਾ। ਮੈਂ ਤੇ ਇਹ ਦੁਆ ਕਰਾਂਗਾ, ਯਾ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਨਬੀ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਅੱਜ ਦੇ ਮਿਲਾਦ ਦੀ ਮਹਿਫਲ ਦੀ ਬਰਕਤ ਦੇ ਨਾਲ ਜਿਤਨੇ ਆਏ ਬੈਠੇ ਨੇ, ਸਾਨੂੰ ਵੀ ਬੀਵੀ ਬੱਚਿਆਂ ਸਮੇਤ, ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਨਸਲਾਂ ਸਮੇਤ ਪੱਕਾ ਸੱਚਾ ਸੁੱਚਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਇਸ਼ਕ ਵਾਲਾ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾ दे। कह दियो आमीन, फिर आखो आमीन, अल्लाहुम्मा आमीन। हजरात आउंदी नहीं, यानी वेखो 12वीं मुंडा पढ़ गया, उन्होंने रियाजी भी आंदा होएगा, साइंस भी समझदा होएगा, सब कुछ, पर उन्होंने नहीं पता ज़कात की है। ज़कात की उन्होंने नहीं पता ज़कात की है। आंदे नमाज आउंदी नहीं, भाई असी इंजीनियर बन गए, काम सीख लिया, हर काम आ गया, मोबाइल चलाना आ गया, जो सब तो औखी गल है। अनपढ़ बंदा भी उन्होंने दौड़ाई फिरदा, साह नहीं आउण दिंदा, सुबह शाम किते उन्होंने थोड़ा जिहा टाइम लगे, उन्हें सब सुबह सब तो पहला साडी भी यही गल है, उठना तो मोबाइल ही वेखना है। हुण अगे घड़ियां हुंदियां सन, मेरे गुट तो 2 महीने हो गए घड़ी उठिया ते मैनूं उंज आवाज़ नहीं हुंदी, सवेरे उठना तो मोबाइल ही खोलना, ठीक है। वो मोबाइल खोलो तो फिर दिल करदा वेखीए सही सवेरे आ की गया है। यानी जेड़े बंदे भी नमाज पढ़े ना पढ़े, मोबाइल मुँह धोवे ना धोवे, मोबाइल लैके उन्हें बह जाना, जिहो जिहा भी वह काम है वो ला के बह जाएगा, जो भी मामलात ने। यानी मोबाइल चलाना आ गया, हर काम आ गया। क्या अगर वो बंदा कोशिश करे तो नमाज नहीं सीख सकता? मजे ना बोलो, क्या नमाज याद नहीं कर सकता? अज ना याद होएगी, कल ना याद होएगी, महीने नूं याद ना होएगी, 6 महीनों नूं याद ना होवे, साल च भी याद करेगा कि नहीं करेगा? एक एक लफ्ज सुबहानकल्लाह, बस ऐ वाला हरफ पकांदा रहे, 4 दिन पका ले, सुबहानकल्लाहुम्मा व बिहम्दिका, दूसरे दिन अगला सबक पढ़ ले। वो हफ्ते च महीने च सुबहानकल्लाह तो याद कर देगा कि नहीं करेगा? पर करेगा कदों? जदों कोशिश करेगा, जदों कोशिश। हजरात हर काम की माफ़ी हो सकती, नमाज की माफ़ी मैं नहीं कह सकता तुहानू कदी भी कि नमाज ना पढ़ो, तुही सारे मामले तुहाडे ठीक ने। मिलाद दीयां बरकतां अपनी जगह, असी रहमत लैके बैठे हैं कि अल्लाह दी सदके साडी बख्शिश फरमा दे। पर नमाज के बारे मैं नहीं कह सकता कि नमाज तुहानू जिहड़ी छड्डियां ने वो अल्लाह माफ कर देगा। नमाज की पुछ बोलो, नमाज की पुछ, ये दुआ चंगी है। आप चलो यार साड़ी लंघ गई, जिंज दी लंघ गई, मेरी ये दुआ है कम अज कम अपने बच्चियां नूं नमाज सिखा दिओ। अल्लाह रसूल दे फजलो करम दे नाल साडे कोल भी मदरसा चल रहा है, बोर्ड वाली मस्जिद भी मदरसा चल रहा है, वड्डी मस्जिद भी मदरसा चल रहा है, उत्थे भी सुबह शाम बच्चे पढ़ते हैं। कारी कासम साहब को भी पढ़ते हैं, दरबार वाली मस्जिद भी बच्चे पढ़ते हैं, साडे कोल भी मस्जिद बच्चे पढ़ते हैं। कम अज कम बच्चियां नूं पढ़ा जाओ अल्लाह रसूल दे फजलो करम दे नाल। मरन तो बाद तेरी औलाद जब नमाज़ां पढ़ती रहेगी तो समझ लै तेरी कबर भी आबाद है, तेरा हशर भी। समझ आया जी? बस इनू टैट कर लो। नमाज वाले हवाले च बंदा माड़ा नहीं होना चाहिए। रोजे च कमी है, बंदा बीमार ना रखे। तवज्जो है जी? शेर जरूरी नहीं, ये चीज बहुत जरूरी जी पेश कर रहे हैं। रोजा अगर बंदा बीमार ना रखे, अगले महीने च रोज़िਆਂ तो बाद जाके अगर सेहतमंद हुंदा है तो जनाबे वाला रोजे रख ले। हज नहीं उहदे ते फर्ज पैसे नहीं ते ना करे, ज़कात उहदे ते नहीं बनदी ते ना देवे, गुनाहगार ही नहीं बंदा। लेकिन बीमार होवे, कंडा चुभ्या होवे, लत टुटी होवे, पागल ना बंदा होवे, बाकी जिहो जी मर्जी बीमारी होवे, नमाज माफ। समझ आ गई जी? नमाज माफ। अगली गल सुनो, नबी पाक दा फरमान है, शायद किसी के दिल च वड़ जाए। हजूर ने फरमाया बेनमाजी बंदे दे रिज़्क च बरकत नहीं हो सकती। सुबह तो शाम तक, रात 12 बजे तक लोग तवीज़ लैन साडे कोल आउंदे रहिंदे हैं। उन्हां के हथ जोड़ के इहो ही करीदा, तू लख तवीज़ भी साडे कोल लै जा, तेरे ते तवीज़ अमल नहीं कर सकता जब तक तू नमाज ना पढ़े। नमाज ना पढ़े, ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह,
ہر بندہ میرے کو جڑا اس عمل چاہے انہوں اے آنا کہ نماز پڑھے گا تو اللہ رزق کھول دے گا. تویزہ کم ادو کرنا جدو نماز پڑھنے والا ہوئے. قرآن جڑا ہے مومنا واسطے آیا کنہ لئی تے جڑا بندہ نماز نہیں پڑھتا تو مومن ہی نہیں. اجے مومن ہویا مسلمان ہے مومن مسلمان ہے مومن. اے مومن دی ڈگری بڑی اعلیٰ ڈگری ہے. جن بندہ آندا میں ایم اے کر گیا جدو بندہ مومن بن جاتا ہے پھر سمجھو کائنات دا بادشاہ بن گیا کائنات دا شہنشاہ بن گیا. تویز اپنی جگہ نے اللہ دی کلام اپنی جگہ لیکن نماز ہن نبی پاک نے فرمایا بے نمازی دے رزق چ برکت نہیں ہو سکتی. پیر صاحب بھاویں غوث پاک بھی تویز لے کے دے دین جڑا بندہ بے نمازی ہے کیا رزق چ برکت ہو سکتی ہے؟ بولو مزے نہ بولو. نبی پاک نے فرمایا بے نمازی دے رزق چ برکت نہیں. برکتاں کدے رزق چ نے جیڑا نمازاں پڑھنے والا ہے. آ مجھ نہیں ملتی او حضور دے دیوانے لو نسخہ ساڈیاں ڈنگر جے گل من لیندے نے تسی نہ منو تے پھر ڈنگر چنگے نہیں. قسم خدا دی ایس پنڈ دے اندر 4 بندے شاہد ہون گے اس گل دے. ڈنگراں میں نام نہیں کسے دا لیندا لیکن اسی اگر ڈنگر دے کن دے اندر کوئی گل کر دئیے تے او بھی اپنے سیدھے راہ تے آ جاندا ہے تے بندہ تے اشرف المخلوقات ہے. یعنی ایک وہ وظیفہ ہے اللہ دا کلام ہے کہ جناب مجھ نہیں ملتی یا کوئی اور معاملہ ہو گیا ہے وہ پیراں جڑ بخشیا انہوں انج کرو تو ٹھیک ہو جاندی انہیں مان لئی نا. سنو سرکار دے دیوانے ہو مجھاں نہیں نسدیاں وہ گاواں نہیں نسدیاں بچے نہیں چھٹن گیا جا مرن گے نہیں بچے مرن گے نہیں. کی اللہ دے نال وفا پکی کر لے نبی پاک دی محبت اپنا لے اللہ رسول دے فضل و کرم دے نال تیری ویلی کدی برباد نہیں ہو سکتی. دن بدن اللہ دے حکم دے نال او دے اندر اللہ برکتاں عطا فرماتا جائے گا برکتاں عطا فرماتا جائے گا. سمجھ آ گئی جی؟ آکھو انشاءاللہ نماز پڑھاں گے انشاءاللہ. ہن انشاءاللہ سچی ہونی چاہیے. صبح فجر دی نماز ٹائم اینے کو کدی مسیتے نمازی ہو جانا تو یقین کر کے جانے ہو دل راضی ہو جائے کہ اج مسجد اینے بندے کٹھے ہوئے 5 ساڈی مسجد 5 7 بندے کدی ہے 10 ہو جان تے پنڈ دے وچ مسجد ہو سکدا زیادہ بھی ہون میرا حسن ظن ہے کہ زیادہ ہو سکدے لیکن میرے کو 5 ساتھی نے 5 7 10 5 7 10 یا کدی کدی 2 کدی کدی 3 گھٹ جاندے نے ودھدے نہیں پتہ نہیں کی گل ہے. ساڈے چ کوئی تسیر نہیں میں کہنا میرے چ کوئی تسیر نہیں جڑا بندے نو اجے میں نمازی نہیں بنا سکیا پر جنی تلقین نماز واسطے میں کر رہا بھائی مانت گواہ ہے اے بندہ تانوں دسے گا کہ میں نماز دے معاملے چ کتنا سخت ہاں. بہرحال حضرات یہ نیت کرنی کہ اساں صبح فجر دی نماز بج گئے ہن کی حکم 12 بج گئے جی اللہ تعالیٰ سلامت رکھے جی. تو مومن کی پہلی نشانی کی ہے نماز. چس انج دی ہونی چاہیے کہ ابا ستا نہ ہوئے ابا اٹھے تو بیوی پہلے ہی اٹھ کے نماز پڑھ دی ہوئے. بیویاں جیڑی انہاں واسطے حکم ہے فجر دی نماز پہلے ہی پڑھ لین بندیاں تو باقی نمازاں جیڑیاں نے وہ نماز ہون تو بعد انہاں نوں پڑھنی چاہیے جماعت ہون تو بعد تے فجر دی نماز وہ پہلے ہی پڑھ لین فجر دی نماز پہلے ہی پڑھ لین. کیا ایسا ماحول نہیں بن سکتا ماں نماز پڑھ دی ہوئے تیری بچی بھی نال نماز پڑھ دی ہوئے پتر بھی مسجد وچ پہنچیا ہوئے ابا جی مسجد جان گے تے پتر جائے گا جے پتر ابے نے نہیں جانا تے پتر نے کتے جانا ہے. پہلا آپ اگے لگو پیچھے اولاد لگ جائے گی اللہ رسول دے فضل و کرم دے نال انشاءاللہ. آکھو پھر ایک حدیث سن لو نماز دے بارے اچانک یہ ذہن اندر آ گئی کتنی برکت ہے اللہ دے گھر دی مسجد دی کتنی برکت ہے. اسی گھر اندر نماز پڑھ لی جی نماز پڑھ لیے ٹھیک ہے نماز تیری ہو گئی لیکن مسجد دی کتنی برکت ہے. بندہ جی سویرے نماز دی نیت کر کے اپنے گھر اندروں نکلدا ہے تیرے تے میرے امام الانبیاء سید الانبیاء شب اسراء دلہا والضحا دے چہرے والے آمین دیا کنڈلا والے یاسین دے سیرے والے لام روکا دی سونی جان والے علم نشرہ دے پیارے دے سونے سینے والے ید اللہ دے پیارے دے گورے دے سونے ہتھاں والے
ما زاغ البصر وما طغى دے سرمے دی اکھ والے رب العالمین دے سونے محبوب نے ارشاد فرمایا، نبی پاک نے ارشاد فرمایا بندہ جدوں نیت کر کے اپنے گھر چ نماز پڑھن واسطے نکلدا ہے، مسجد دور ہے، ایک قدم چلدا ہے، اللہ ایک قدم تے ایک گناہ معاف کر دیندا ہے، اللہ ایک قدم تے ایک جناب اللہ درجہ بلند کر دیندا ہے، اللہ ایک قدم تے ایک نیکی لکھ دیندا ہے۔ بندہ 100 قدم چل کے مسجد اندر گیا، 100 گناہ معاف، 100 نیکیاں لب گئیاں، 100 درجے بلند ہو گئے۔ بندہ 200 قدم چل کے مسجد اندر پہنچدا ہے، 200 گناہ معاف، 200 نیکیاں لب گئیاں، 200 درجات بلند ہو گئے۔ اگر 1000 قدم بندا ہے، 500 قدم جاوے، 500 قدم آوے، ہر قدم جان تے بھی گناہ معاف، آن تے بھی گناہ معاف، جان تے بھی درجے بلند، آن تے بھی درجے بلند، ایک ایک گناہ بھی معاف ہوندا جا رہا ہے۔ سنیا اے برکتاں کدوں لبن گیاں؟ نبی پاک نے فرمایا جدوں میرا غلام مسجد اندر نماز۔ مسجد جانا چاہیے پھر کہ نہیں؟ کیوں بھائی؟ اے حاجی صاحب اگر ایتھوں وڈی مسجد نماز پڑھن جاندے ہیں تو میرا خیال آندا ہے 500 قدم تے بندے ہون گے۔ کی خیال ہے بھائی؟ 500 قدم بیٹھ جائے نیچے، بیٹھ جائے نیچے، بیٹھ 500 قدم جان تے میری گل کوئی نہیں، میری گل جھوٹھی ہو سکتی، تسی کھڑے ہو کہہ سکتے ہو قاری صاحب تے شک ہے، میں مننا گا میں بندہ ہاں، میں گناہگار ہو سکنا، میری گل جھوٹھی ہو سکتی، میں کو معاذ اللہ معصوم تھوڑا کہ میرے کو غلطی نہیں ہونی، میرے کو غلطی ہو سکتی، میں بھی انسان ہاں، میں بشر ہاں، سارا کچھ میرے کو ہو سکتا ہے، لیکن نبی پاک دی گل اندر شک کیوں؟ پیر میرے علی شاہ صاحب نے دیوان ڈینج کی تھی، او دل پہ نہ کوئی تولے، او دل پہ نہ کوئی تولے، وہ کیڑا او دی ریس کرے جدے منہ وچوں لب پڑھو میرے نال سارے، اوے کیڑا او دی ریس کرے جدے منہ وچوں، بلکہ اسی تے اللہ دی رحمت طلبگار ہاں، نبی پاک دی محبت تے پیر میرے علی شاہ صاحب آندے نے بدلاں نے چھاں کیتی۔ واہ قبلہ پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے نے جڑا نبی پاک دی ختم نبوت تے پہرا دین والا ہے وہ کوئی بندہ عام نہیں، وہ کوئی بندہ عام نہیں، بلکہ جڑا نبی پاک دی ختم نبوت تے پہرا دین والا ہے پیر میرے علی شاہ فرماندے نے بندہ عام نہیں، بلکہ اس بندے دی پشت نبیوں دے امام دا ہاتھ ہے۔ اس پیر نے فرمایا بدلا نے چھاں کیتی، بدلا نے بولو بدلا نے چھاں کیتی، اوے پہ رب من جائے گا جد سونے میں بس تسی سونے دے بن جاؤ، اسی سونے دے بن جائیے، اگلیاں گلاں رب جانے تے رب دا محبوب جانے، آپ رب من جائے گا جد یار ایک کافی نہیں کہ نبی پاک قبر دے اندر آن کیا کنو فرشتے ہو یہ میرا غلام ہے، کیا یہ سند کافی نہیں؟ تے کدوں آکھن گے ضرور جدو نبی دی محبت اندر جیوندا ہوئے گا بندہ، نبی دی محبت اندر مردا ہوئے گا بندہ، قبر اندر آویں ضرور تشریف لیو تے اوتھے فرشتے پوچھن ما کنت تقول فی حق ھذا الرجل، او دس حضور دے بارے کی عقیدہ رکھدا رہیا ہے، اوتھے زبان تے تالا نہ لگ جائے بلکہ باباں گے تو حل بندہ مومن نبی پاک دے غلام تے کلمہ حق جاری ہونا چاہیے۔ فرشتو اس نبی دے بارے پوچھ دے ہو، یہ تے وہی نبی ہے جڑا
خاتم النبیین دا تاج پا کے دنیا تے تشریف لا کے آیا یہ تے وہی نبی ہے جنہاں میں کلمہ پڑھتا رہا یہ تے وہی نبی ہے حاجی فریاد دے گھر بیٹھ کے یہ تے میلاد مناندے رہے ہیں کہہ دیو کیونکہ حاجی صاحب مبارکباد دے مستحق نے انہاں میلاد بنایا ہے اس واسطے میں لکھ واری انہاں دا نام لواں چاپلوسی نہیں چاپلوسی بندہ رب نو پسند نہیں وہ منافق ہے جیڑا بندہ کسی نو چکدا ہے نا چکدا ہے وہ منافق ہے کی ہے منافق میرے الفاظ میرے دل دی نیت میرا خدا جاندا ہے حاجی صاحب دی مہربانی کے نہ سانو سدیا ہے اسی آئے بیٹھے ہیں اوے اسی فرشتے نبی پاک دا میلاد مناندے رہے ہیں دس کی آندا رہیا دنیا دے اوتے قبر اندر فرشتیاں نہیں پوچھنا کہ ہن کی آکھنا ہے فرشتیاں پوچھنا ہے پہلا کی آندا رہیا دنیا دے کی آندا رہیا اج دا عقیدہ نہیں پوچھنا ماضی استمراری ہے او گزرا زمانہ جتھوں نکل کے آیا ہے دس اس عقیدے دے اندر کی آندا رہیا اوتے بول کے آکھی میں یہی آندا رہیا سب سے اعلیٰ والا ہمارا انج نہیں چس نہیں آئی بلکہ فرشتے پوچھن دس کی آندا رہیا ہے نبی پاک دے بارے تیرا عقیدہ کی آکھاں گے یا مصطفیٰ خیر الورا تیرے ہاتھ بلند کرو بیمار بندہ ہاتھ تھلے رکھے بزرگ بندے ہاتھ تھلے رکھن یہ چکن تے انہاں دی اپنی محبت ہے بچے بھی ہاتھ چکن جوان بھی ہاتھ چکن مزے دے نال کہہ دیو یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا فرشتے اسی تے یہی آندے رہے ہیں یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا ہی نہیں کنوں کماں میں تیرے جیا سونے میں تیرے جیا آقا تیرے کوئی نہیں فرشتو اسی تے ساری عمر میں جمیا تے میری ماں لوریاں دینی رہی ہے اپنی گود اندر پا کے نبی پاک دیاں نعتاں سناندی رہی ہے اہل بیت دے ترانے سناندی رہی ہے نبی پاک دے صحابہ دے قصیدے پڑھدی رہی ہے مولا علی دا ذکر سنان والی میری ماں سی سیدہ فاطمہ دے نقشے قدم تے چلن والے میری ماں سی میری ماں صبح شام دودھ پلا کے مینوں حضور دا عشق سنان والی سی میں کوئی بد عقیدہ نہیں سا بلکہ میں دنیا تے آندا رہا یا نبی سلام بولو بولو یا نبی سلام آکھو جی قاری صاحب یہ سوال ہی نہیں ہونے یہ جواب ہی نہیں ہونے تسی کدھر گل لے کے جا رہے ہو آؤ اعلیٰ حضرت کی گل دساں امام عاشقاں سید العاشقاں وہ نبی پاک دا سونا سچا دیوانہ اعلیٰ حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت اشاہ احمد رضا تاجدار بریلی رحمت اللہ تعالی فرماندے نے اوے میرے بیلیو بیلیو اے میرے بیلیو جدو میں مر جاواں قبر ڈونگی پٹیا جے جدے اندر کھڑا ہو جاواں علماء آکھیا جناب ایڈی پٹن تے حکم ہی نہیں تسی کیوں آندے ہو فرمایا میری قبر اندر سرکار نے آنا یہ نہیں ہو سکتا حضور میری قبر اندر آن اعلیٰ حضرت بیٹھا رہے احمد رضا بیٹھا رہے پر میرا عشق ہے حضور آندے ہون میں کھڑا ہو کے سلام پڑھتا یا نبی سلام ہاں ہاں میری سرکار دے دیوانے ہو حضور اپنے قبر انور دے اندروں صحیح حدیث حضور نے فرمایا کوئی میرا غلام
تیری ذات تے سلام محبت نہ پڑے میں محمد سننا بھی ہاں جواب بھی سننا بھی ہاں جواب بھی دینا ہن پڑھنا تساں اپنی محبت نالے میں اپنی محبت نال میں رب کولوں اپنی محبت دا صلہ لینا ہے اپنی نیت دا پھل لینا ہے تساں اپنی نیت دا پھل لینا ہے میں آنا کیا ہی بھلا ہوئے اس عشق نال پڑھیے حضور اپنی قبر انور جو آکھن اے محمد راشد وعلیکم السلام حاجی فریاد وعلیکم السلام اے محمد شہزاد وعلیکم السلام اے میرے غلاموں وعلیکم السلام تسی مینوں سلام بھیج رہے ہو میں خدا دی خدائی دا بادشاہ اپنی قبر انور جو تہاڈا سلام قبول کر کے جواب اس محبت نال پڑھو یا نبی سلام کا یا رسول سلام کا یا حبیب سلام علیکہ صلوات اللہ تیاری ہے پیپر دی تیاری ہے پیپر دینا ہوئے تے پیپر حل کرنا پہندہ انہوں یاد کرنا پہندہ حدیثاں پڑھنیاں پہندیاں انہوں یاد کرنا سویرے دینا کیے پوری کتاب دی بندہ تیاری کردہ ہے اسی بھی اللہ رسول دے فضل و کرم دے نال کتاب سجا رہے ہیں کسی نے کیا حضور سرکار قبر شریف تشریف لا کے آؤں گے کتنے بھاگاں والی بات ہے ساری عمر حضور دا ذکر کیتا ہے پر زیارت نہیں ہو سکی اج قربان جاواں قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں گر فرشتے بھی اٹھائیں تو میں ان سے یوں کہوں اے فرشتوں کیوں اٹھوں اب میں پایا ناز سے مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے وہ مر کے آیا تھے آیا تو حضور دا دیدار پایا مر کے آیا تو حضور دا دیدار پایا وہ آئے میرے مزار میں گھونگھٹ اتار کے اتھے چہرہ حضور دا چھپیا نہیں ہونا بلکہ چہرہ تیرے سامنے ہونا ہے وہ آئے میرے مزار میں گھونگھٹ اتار کے وہ آئے میرے آقا وہ آئے میرے مزار میں گھونگھٹ اتار کے مجھ سے نصیب اچھے ہیں میری مزار کے مجھ سے نصیب اچھے ہیں میری بلکہ ساڑھے محبت علی بزرگ فرماندن حضور قبر اندر جلواگر ہونگے قدمہ ڈگانگے قدمہ اندر بیٹھانگے حضور جان لگانگے ہاتھ جوڑ کے آکھانگے سونیاں ساری عمر تیریاں محفلاں کرائیاں نے ساری عمر تیرے عشق اندر نمازاں پڑھیاں نے قرآن بھی پڑھیا ہے بچیاں نو بھی پڑھایا ہے سونیاں اچھے عمل کیتے نے تیری ذات درود و سلام پڑھ دے رہے ہیں سونیاں ساری عمر طلباں بڑیاں رہیاں نے پر اتھو تک نہیں پہنچ سکے سونیاں جی اج کرم نوازی فرمائی دے ٹھہر جاؤ اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے قبلہ پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ علیہ یہ انہوں دا لکھیا کلام ہے بس ایک ادھا شعر پڑھو ضرور پڑھو کہ سونے ٹھہرو تے صحیح ساری عمر چہرے دا ذکر کر دے رہے ویکھیا نہیں پر جی اج ویکھ لیا تو 2 منٹ رک جاؤ اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے اتنی بھی جلدی
سنائیے تیری ہی گلا پر مہربانی فرما دے قبر اندر بھی یہ ہوئی کیتا ہن بھی یہ ہوئی کیتا بلکہ الفاظ بدل لو رنگ بدل گیا یا رسول اللہ تسی کرم فرما دے ہو تشریف لے آؤ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف اللہ اکبر کبیرہ میرا حضور میرا محبوب جلوہ گر ہو جاندے نے زیارت جام پلا جاندے نے کوئی بشیری ورگا ہوئے بلان والا کلا ہوئے میری سرکار کرم نوازی فرما دیندے نے محبت نال عرضی کرو سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جائے چراغا لا ہمارے سونے حاجی صاحب نے بڑی محبت میں تیری محفل سجائی ہے اس مہنگائی کے دور اندر اتنا خرچہ فقط تیری محبت اندر کیتا ہے کملی والیا تینوں حسن دا واسطہ حسین دا واسطہ تیری پیاریاں بیٹیاں جناب زینب جناب رقیہ ام کلثوم سیدہ فاطمہ دا واسطہ ہمارے گھر بھی ہو جائے چراغا یا لا میرے گھر میں ایک گھر اے دل دریا سمندروں ڈونگے ایک گھر اے میرے گھر میں بھی ہو اللہ سلامت رکھے صرف ایک ہی میں ڈائری بند کر دیتی جڑا ایک حدیث ایک روایت جناب دی خدمت پیش کرنا چاہنا صرف فقط قبر اندر جائیے پر اینے جو گے تھی ہوئی ہے ظہور آکھن فرشتیوں میرا ہی جے ایک قدوں ہونگے بندہ تھانے پھس جے دے کو چودری پہنچ جے نا پیچھوں تے پہنچ دا او دا یہ جڑا کوئی کسے دا بان کے روے چوئی صاحب تھانے دار صاحب سیچو صاحب بندہ اپنا ہی ہے مہربانی فرماؤ بچہ غلطی ہو گئی آندہ چل ٹھیک ہے یار جا فلانے نال آیا ہے اگونائے کام کری دھیان کریں چلو اگونا کام کری فرشتیوں میرا ہی ہے اوے ویکھو جملہ او فرشتیوں میرا ہی ہے ماشاءاللہ علیہ دن حضور بکری گواج جے نا ایک بندے نے زار بکری رکھی ہوئے تو ایک بکری بھی اگر اجڑ چو نکل جائے تو مالک نو پتہ لگ جاندہ ہے فلانی بلی کالی او چتکبڑی موٹے یا او فلانی جڑے بھی نام نے رکھیں وہ بکری نہیں نظر آ رہی یہ تو سن ماشاءاللہ انہیں ڈنگر رکھیں اللہ انہیں برکتاں تا فرمائے اگر 100 مجھ کے رکھیے تو ایک مجھ وچوں نکل جائے تو پتہ تو نہیں لگتا کاٹے لیکن مالک نو خبر ہو جاندی ایک کاٹے او فلانی کدھر گئی بلیاں کھا لی چٹے متھے والی او چٹے کھراں لی چٹی پوچھا لی کدھر ہے بھائی لبو انہوں مالک لب لیندا ہے حضور فرمایا معاشر دے میدان اندر میں اپنے غلاماں نو بھی تلاش کر کے حوض کوثر تے لے گیا پر چس تاں ہے کہ دنیا تے رہ کے حضور نے وفا کیتی جائے دنیا تے بولو دنیا تے رہ کے حضور دے نال وفا کیتی جائے تے پھر جناب اللہ رسول دے فضل و کرم دے نال اے سارے معاملے ہوندے نے علامہ عبد الرحمان محدث ابن جوزی رحمۃ اللہ تعالی علیہ جنہ دی اے کتاب ہے الوفا میں انہوں بھی کھولنا چاہنا لیکن میں ہن نہیں کھولنی میں ختم نبوت بھی پیش کرنا چاہنا تھا لیکن ختم نبوت دا موضوع نال انشاءاللہ چل رہا ہے میں 3 ڈائریاں تے بھی لکھ کے لے آیا حدیثاں بھی بیان کرنا چاہنا تھا فقط ایہی روایت سنو جڑی پیش کرن لگا علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ اس بات نو نقل کر دین حضرت عبد الواحد بن اسماعیل رحمۃ اللہ علیہ
आप फरमाते ने कि मिस्र के अंदर एक ताजर सी, दिल बाग बाग करना, राजी हो के उठना और मुकद्दरा ते नाज करना। अल्लाह ने यह भी हिस्सा सानू ही अता फरमाया। नबी दा मिलाद मनाना कैसा है। हजरत अब्दुल वाहिद बिन इस्माइल रहमतुल्लाह अलैह फरमाते ने मिस्र दा ताजर, कारोबार करने वाला रईस आदमी, भारा मोटा यानी रुपये के लिहाज दे नाल ओदा अमल की सी, तजारत करदा सी ते जेड़ा नफा उन्हें लभदा सी। लख दी मझ आए तो 1.5 लाख दी बंदा बेचे तो 50,000 नफा लभ गया ना। उन्होंने जेड़ा इंज तजारत करके माल बेच के नफा लभदा सी, उन्होंने खर्च नहीं सी करदा, उन्होंने जमा करदा सी अपने घर दे अंदर। उन्होंने अलहदा की करदा सी, जमा करदा सी। अब्दुल वहीद सुन, नियत कर ली अल्लाह रसूल दे फजलो करम अगले साल इधर भी महफल होवे। नियत कर लेना अल्लाह रसूल दे फजलो करम। वो जरूरी नहीं कि इंज ही महफल होवे, कलियां भी महफल हो जाती। ये तो बरकत वाली बात है ना, 4 बंदे इकट्ठे करके जिक्र करना, मेहमानों को बुला के उन्होंने जनाब अला खिदमत करना। सुने जी मेरी सरकार के दीवाने हो, फरमांदे नो ताजर ने सारा माल जेड़ा नफा होना उन्हें इकट्ठा करना। साल तो बाद जो 12 रबीउल अव्वल शी का दिन आना ना, वो रात ते वो दिन उन्हें सारा दिन ते सारी रात लंगर वंडना मजे नाल। उन्हें बड़ी खुशी करनी, रज के खुशियां मनानियां, रज के खुशियां मनानियां। अपने यारां संगियां बेलियां नू बुलाना। हुण भी बंदे ने बिल तारना होवे ते पूरा महीना 100 वखरा करदा कि बिल भी तारना है। ऐसा है कि नहीं? यानी एक उन्हें नीयत बनाई है ना, अब्बे नू पता है कि मैं घर का निजाम किवें चलाना है। पुत्तर तो एवं कर देना, अब्बा कीता की, उन्होंने पुछो कि किंज हो किंज रहा है, अब्बा जी इन्ना खर्चा किवें चलदा पिया। माड़े तो माड़ा घर भी होवे ते 1000 रुपये मामूली खर्चा एक दिन का। ते अल्लाह का फजल है कि मालक चलो लंघ टपाई जा रहा है। बाकी हुकूमत ने कसर कोई नहीं छड़ी। दुआ करो अल्लाह निज़ाम मुस्तफा अता फरमा दे। सुने जी बात मुकम्मल करें। उन्हें हुण साल पूरा लंगर जमा करना, तो हाजी साहब ने पूछ लो इन्हें साल महफल करनी तो तकरीबन 15-20 दिन पहला इन्हें मैंने कहा जी पहला हफ्ता जी, मैं जी पहला हफ्ता तो इन्हें भी तैयारी की होनी जी महफल करनी है। रुपया को 10-20 हज़ार कोल होना चाहिए, ज्यादा फिर ही होने ना। हूँ गोश्त हाजी साहब ने तुम्हें खुआना तो भी देख 12-14 हज़ार की बनी। आखो सुभान अल्लाह। लंगर शरीफ है, दाल आ जाए, गोश्त आ जाए, अल्हम्दुलिल्लाह रज के खाओ, पर खो के ना खाओ। मिलाद वाले दिन लंगर सुट के नहीं वंडना, मुहब्बत के नाल पेश करना है। पर पता नहीं गल की है यार, दुख होंदा है जिन्ना लंगर असी वंडने आ कोई शोभा नहीं वंडदा। शोभा समझ गया ना, कोई भी नहीं है ना, लेकिन सानू खाण दा अजे भी वल नहीं आया। यकीन मसीते वेख लो, मसीते जाइए तो सभा भर जांदियां। पता नहीं क्यों ये मामला है। हालांकि यार भी यही पकाने वाले, बाहर भी असी पकाने वाले, कुल खत्म तीजा दसवां हर कुछ ही खाने वाले हैं, लेकिन खाण का सानू वल नहीं आया। खो खो के वो भई जेड़ा लंगर मेरे नसीब च तुसा नहीं खाना, कासम साहब ने मेरे को खो के नहीं लै जाना, या फैसल साहब के घरों लंगर नहीं जा सकता जेड़ा मेरे भागां च है, तो जेड़ा इन्हां दे भागां च मैं नहीं खो सकता। तो फिर खोण वाली केड़ी गल है? तसल्ली ना खाओ, इंशाअल्लाह रज के खाओ। तो हाजी साहब ने लंगर पकाया तो खाना है तसल्ली नाल इंशाअल्लाह रज के। तो मैं भी टीगर का लंगर किया कि फिर उत्थों ही लंगर करांगे इंशाअल्लाह। सुनो मेरी सर, उन्हें यानी महफल हसाना मकसूद नहीं, एक बात मोहब्बत वाली सुनाना मकसूद है। उन्हें सारा साल जनाबे वाला तैयारी करनी, ते जनाबे वाला आ गए, जनाबे वाला 12वीं आ गई, लंगर पक गया, घर सज गए, हाजी साहब लाइटां ला दित्तियां, सारा कुछ हो गया, खुशी की लहर उठ गई। वो जो ताजर सी ना, उहदे गवांढ दे अंदर एक यहूदी रहिंदा सी। तवज्जो है जी, यहूदी रहिंदा सी। वो दोए जी बहन चंगे सन, नसीब उन्हां दे चंगे सन। उन्हें जदों जनाबे वाला तसव्वुर करना ना, उन्हें जदों ताजर ने खुशी की, लंगर पकाया, लोग आन लग पे। यहूदी दी बीवी पुछदी है सिर दियां साइयां, दस ते सही ये बाबा करदा की है? हर साल ये 12वीं ते लंगर वंडदा है, इहदी वजह की है? उन्हें कहा गल असल ये है कि ये दिन इन्हां दे नबी दी आमद दा दिन है। मजे नाल गल खत्म हो गई, बिल्कुल खत्म हो गई, मुक गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीवाने आखिरी जुमले बोल रहे हैं। उन्हें क्या तेनों नहीं पता चलिए ये ओ दिन है
کہ جس دن انہاں دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اس دنیا تے تشریف لے کے آئے سن تے اے بندہ ساری عمر اساں جدوں دا ویکھیا تے اے اودوں دا ہی اپنے نبی دا میلاد مناندا ہی سرکار دے آن دی خوشی کردا ہی اس واسطے لوگاں نوں بلایا سو بی بی دے دل اندر بڑی محبت اٹھی انہیں کہا کیسا نصیباں والا نبی ہے کیسا شانہ والا نبی ہے او دے غلام اتنا خرچ کرتے ہیں او دے نام تے انہیں کیا ویکھیا وہ کیا انہاں کوئی نہیں لنگر منڈی جاندے حضور فرمایا سب تو اعلی ایمان کنہ دا ہے صحابہ کیا ساڈا حضور میں نہیں او تساں تے ویکھ کے منے سب تو افضل ایمان انہاں دا جنہاں مینوں ویکھیا نہیں بن ویکھے ہی منی بیٹھے بن منے ویکھے ہی منی بیٹھے بی بی دے دل اندر تیرے تے میرے پاک نبی دا عشق اٹھیا آخری یہ مغز تقریر دا مغز اب مغز چونگا فری اندر ہوندا ہے سنو میری سرکار دے دیوانے ہو بی بی نے جس ویلے حضور دا ذکر سنیا دل کھل اٹھیا کڈیاں شاناں والا نبی ہے کڈا اعلی نبی ہے جدا تذکرہ اے دا غلام سال تو بعد لنگر پکا کے محبت بنا کے لوگاں نوں بلا کے رنگ برنگے کھانے کھلا کے کردا ہے بی بی جس ویلے سو گئی اپنی چارپائی تے لیٹ رہی ہے دل اندر خیال نبی پاک دا وہ کڈا سونا نبی ہوئے گا کتنیاں شانہ والا نبی ہوئے گا جدا ذکر اے بندہ کردا ہے جدی شان اے ذکر بیان کردا ہے جدا میلاد اے مناندا ہے منجی تے لیٹ دی جاندی ہے میرا دل اے ہوئی آندا ہے اسی مسلمان ہاں او یہودن سی پر دل اندر نبی پاک دی تانگ لگ گئی دل اندر کھٹکا وج گیا کیوں نہ ہوئے او نبی میں ویکھاں او نبی میں ویکھاں یقیناً سوندی بھی ہونی ہے انج سوچاں اندر ہی سو گئی ہونی ہے میں سو جاؤں یا مصطفیٰ شیر دا ٹائم نہیں صرف دل نو جگان واسطے پڑھ رہے ہیں میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ سلے او بولو کھلے آنکھ سلے بول دے حضور دے دیوانے ہو کھلے آنکھ سلے ادب سے زبان تھام کر رہ گیا میں حبیب خدا کو خدا کھلے آنکھ صلی سنو میری سرکار دے دیوانے ہو بی بی جس ویلے سو گئی قسمت نے انگڑائی لئی حضرات جملے میں توجہ قسمت نے انگڑائی لئی سو گئی دل علی کلی کھل اٹھی ہے ویکھدی کی ہے میری سرکار تشریف او میلاد دی مجلس اندر آن والے ہو محفل میلاد اندر بیٹھن والے ہو ویکھدی کی ہے بہت بڑا قافلہ او دے محلے دے اندر آ رہے ہیں ہزاراں سوار بزرگ سونیاں صورتاں والے تشریف لے کے آ رہے ہیں اچانک ایک سواری آئی جدے اوتے بڑا ہی سونا کوئی بیٹھا جنی تعریف کراں اُنی ہی تھوڑا الفاظ میرے سامنے نے مختصر کرنا چاہنا بی بی آندی ہے میں بیندی رہ گئی ایڈا سونا اس سارے دا سارا قافلہ اس مسلمان دے گھر وڑ گیا جیڑا نبی پاک دا ہر سال میلاد منانے والا ہے سارا قافلہ چلا گیا بی بی آندی ہے میں خواب ویکھ رہی ہاں جس ویلے قافلہ پھر باہر نکلیا میں نسی اپنے بوئے تے چلی گئی کیونکہ قافلہ میرے بوئے کولوں دی گزر کے جانا سی جس ویلے ایک بندہ میرے قریب آیا میں انہوں پوچھنی ہاں ایک کون نے ایک بزرگ کون نے آن والا آخدا نی بی بی نی مائی تو انہیں نہیں جانتی نی تو نہیں جانتی یہ کون ہے یہ آن والا کون ہے سن میں دسنا کون ہے وہ جڑا نبی پاک دے قافلے دے نال کون ہے
سونی صورت والا کہنے لگا اے نبیوں دا امام ہے. بولو بولو سبحان اللہ. اے نبیوں دا امام ہے, اے نبیوں دا پیشوا ہے, مسلمانوں دا دل روا ہے, ساڈا مشکل کشا ہے, اے حصول خدا ہے, اے رحمت للعالمین نبی ہے. او یہودن عورت کہنے لگی اگر میں تواڈے نبی نو سلام کراں کیا میرے سلام دا جواب دین گے؟ اس بندے نے کہا نبی بی تینوں نہیں پتا اے تے پتھر مارن والے نو دعاواں دین والا. بی بی اے پتھر مارن والوں نو دعاواں دین والا ہے, اے تے دشمناں دے پتے لین والا ہے, اے تے اپنے بگانیاں دے دکھ سہن والا ہے. نی سلام کر میرا نبی جواب دے گا. بی بی ہولی ہولی اگے ودی, اگے ود کے سلام عرض کر دیے بڑے ادب دے نال. السلام علیکہ یا رسول اللہ. اجے غیر مسلم ہے پر حضور نو سلام کر رہی ہے, سلام کر کے آندی ہے اے اللہ دے نبی, اے مسلمانہ دے نبی, میں یہودی عورت ہاں, کیا میرے سلام کا جواب دیو گے؟ حضور نے فرمایا میں رحمت للعالمین, صرف ایک واسطے نہیں, علاقے واسطے نہیں, میں تو خدا دی خدائی واسطے رحمت بن کے آیا, تیرے واسطے بھی رحمت بن کے آیا. عرض کر دیے بی بی آقا کدھر آئے ہو, اج کدھر آئے ہو؟ حضور نے فرمایا اے میرا غلام, اے تاجر جڑا پورا سال میرے میلاد کی تیاری کرتا ہے, اج دے دن لنگر پکا کے لوگوں کو بلا کے پھر لنگر تقسیم کرتا ہے, میلاد مناتا ہے میری محبت دے اندر. حضور نے فرمایا میں اپنے غلام دے ویڑے آیا. آکھو سبحان اللہ سبحان اللہ, وہ بول دے او سبحان اللہ. پتا پیا لگتا ہے میرے نبی دا کوئی میلاد کرے تو نبی پاک تشریف لے کے آ جاندے نے. اللہ کرے حضور تشریف لے آؤ, حضور تشریف لے آؤ. میری سرکار دے دیوانے سنو, اسی بھی لائٹاں لا کے بیٹھے ہاں. کیوں بیٹھے ہو حاجی صاحب, کیوں میلاد منا کے بیٹھے ہو, کیوں اتنا خرچہ کرتے ہو؟ حاجی صاحب کا اعلان ہوئی ہے کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا. بولو کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی بیٹھا. میرے ویڑے حضور آمنا, میرے ویڑے او بھول جاؤ میری سرکار دے دیوانے ہو, عشق نال کہہ دیو میرے ویڑے حضور آمنا. میں تائیوں کرنو آئے ہائے, میں تائیوں کرنو سجائی بیٹھا کلی اپنی. بولو بولو کلی اپنی آس مدنی ہیں عملہ تو خالی پلے تیری رحمت دی بلے بلے. سونے ہے گناہگاراں ہے سیاکاراں عمل پلے نہیں پر ہے عملہ تو خالی پلے تیری رحمت دی بلے بلے. کر کے سونا میں ذکر تیرا بات اپنی. دوسری بیٹری لا دے, دوسری بیٹری, بس گل مک گئی. میری سرکار دے دیوانیوں شاعر کی آندا ہے کر سجاواں کہ دل سجاواں. یہ اپنی اپنی سوچ ہے. گھر سجاواں یا دل سجاواں رہندا بردا میں ہو کے ہاواں. تیری راواں چشا سوارا کلی آساں دی پائی بیٹھا.
بس میری سرکار دے دیوانے ہو حضور فرمایا میں اپنے غلام دے بیڑے آیا ہوں جڑا ہر سال میلاد مناندا ہے بی بی عرض کر دیے سونیا ہے تے میں یہودانا پر میرا دل کردا ایک باری کلمہ تے پڑھا دے پہلی نظر جدوں پئی پہلی نظریں مینوں لٹ لیا ماہی پہلی نظر جڑی ہے بڑی قاتل ہوندی نظر دنیا تے نہ بجے نظر مدینے بجے پوچھ لو جا کے جدوں پہلی نظر حضور دے روزے تے پیندی بول دیو سبحان اللہ پہلی نظر جدوں کعبے شریف پیندی پھر کی ہوندا ہے پہلی نظریں من لٹ لیا ماہی وے تیرے ہار سنگارا قاتل نین تے کنڈل زلفا پیا دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دیاں پہرے دارا آدم ایک کلا تو نہیں لٹیا اوے تھے لٹے گئے ہزارا بس کلمہ پڑھ لیا بی بی نے صبح چائی جائی اکھ کھلی دل اندر خیال آ گیا آندی ہے سونے سویرے تیرا میلاد کران گی سب کچھ تیرے نام تو قربان کران گی بھول گئی یار شے سویرے اٹھی حال بدلے ہوئے ہے بندہ باہروں آئے تے بی بی دی ٹور بدلی ہوئے بول چال وہ پھلیے خیر تے ہے آکھے کی کمیٹی نکل آئی ہے آج جڑی کمیٹی پائی نا محمد بوٹے والی نکل آئی لاکھ روپے دی خوشی ہے یعنی کوئی بھی کام ہو جائے بچی کو اللہ نے بیٹا دے دیتا ہے فلانا کام سمر گیا جے خوش ہو جائے گی وہ یہودی جڑا بندہ سی وہ سویرے اٹھیا انہیں ویکھیا جی بی بی دیاں گلاں ہی بدلیاں نے تے بدلیاں کیوں نہ ہوندیاں لگ حضور نال گئیاں سن انہیں کیا کی گل انہیں کیا نبی دا میلاد کر رہی ہیں انہیں کیا چل رل کے کر رہی ہیں دو میلاد انہیں کیا تو میلاد کیویں کرے گا تو تے کلمہ ہی نہیں نبی پاک دا پڑھیا میں تے راتی نبی پاک نو ویکھیا بھی ہے کلمہ بھی پڑھ لیا انہیں کیا بھلیے تو کلی نہیں پڑھیا تو مینوں نہیں ویکھیا میں بھی اوتے ہی سا تو کلمہ پڑھیا تے میں بھی سرکار جو خیال آیا تو خواب میں وہ جمال اپنا دکھا گئے وہ مہک تھی لباس میں کہ سارا مکان بسا حضور دے دیوانے ہو پتہ چلیا نبی دا میلاد ہوئے تے نبی آندا ہے وہ کسے نو ویکھو نا کہ انہوں بلانا ہوئے تے آندے نہیں جی دعوت کریے جیسا جی دعوت کیتی ہے کہ سرکار نہیں آ رہے حضور جان دن پہچان دن ساڑیاں اکھاں کے پر دن کہ حضور نو ویکھ نہ سکیے میری سرکار دے دیوانے ہو مومن دی پہلی نشانی بولو مزے نال اللہ دی پکیزہ بارگاہ دعائے اللہ پاک سانو پکا سچا سچا حضور دی محبت والا نوازی بنائے اللہ حاجی صاحب دی محبت نو قبول فرمائے انہاں دے بچیاں دی خیر فرمائے اویس سیف علی دیگر خاندان والے انہاں دے بھائی جتنے بھی انہاں دے برادران نے بھتیجے نے محبت والے نے یار دوست بیلی تسی میں قاری صاحبان تشریف لائے اللہ سبنا دی محبت قبول فرما کے نعم البدر عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین مصطفیٰ جان